الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له إلا الله وحده لا شريك له عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كتب على الذين من قبلكم لعلكم تتقون. سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، جس طرح کے تمام احباب نو اس بات دا علم ہے، اور اگر کسی نو نہیں بھی علم تو میں اعلان کر کے تواڈے سامنے وضاحت کرنا چاہنا، حکومت پاکستان دی طرفوں اے اعلان ہے اور ہر مسجد دے اندر اے آرڈر ہے کہ لوگ جمعہ پڑھنے واسطے آن تے مل کے نہ بیٹھن بلکہ وقفے وقفے نہ بیٹھن، 3 فٹ دے فاصلے تے لوگ بیٹھن اور نماز بھی اسی طرح وقفے وقفے تے ادا کرن۔ میں اس قانون اس گورنمنٹ دے آرڈر دے سامنے رکھ دیا ہویا احباب اگے درخواست کرانگا کہ وقفے وقفے تے جس طرح بیٹھے ہو اس طرح ہی بیٹھو۔ جڑے احباب مزید آ رہے نے، جڑے ساتھی انہاں دی رہنمائی کر رہے نے، انہاں دی بات نو سنو اور وقفے نال بیٹھو۔ نیچے جگہ پر ہو جائے تے تیسری منزل تے انتظام ہے، اوتھے چلے جاؤ اور نماز دا انشاءاللہ جدو ٹائم آئے گا پھر نماز دا مسئلہ بھی تواڈے سامنے میں بیان کرانگا اللہ دی توفیق نال۔ بڑا ہی مختصر ایک پیغام میں دینا چاہنا اس خطبہ جمعہ دے اندر۔ ایک تے جیڑا مہینہ ساڈے تے سایہ فگن ہے، جدا کل انشاءاللہ پہلا روزہ ہوئے گا، رمضان المبارک۔ دعا کرو کہ اللہ اس رمضان نو ساڈے لئی خیر اور برکت دا ذریعہ بنا دے، اور اللہ اس رمضان دیاں برکتاں دی وجہ تو اے جیڑی وبا ساڈے اوپر موجود ہے دنیا تے پھیلی ہے، اللہ اس رمضان دی برکت نل اس وبا نو اپنی رحمت نل دور فرما دے، اور ساڑیاں مسجداں دیاں رونقاں واپس پلٹون، لوگ سنت رسول دے مطابق جمعے اور نمازاں ادا کر سکن۔ بڑا ہی تکلیف دے معاملہ ہے، بڑا ہی تکلیف دے عمل ہے جیڑا مسجداں میں شروع ہو چکے ہے۔ نہ اسلام دی اجازت دیندہ ہے، نہ شریعت دی اجازت دیندی ہے، لیکن چونکہ ساڑے واسطے آرڈر ہے، اسی منن دے پابنداں، نہ منن تے قانونی چارہ جوئی دا اے جناب اعلان ہے۔ اس واسطے اسی نہ آپ مشکل اچ پینا چاہنے ہیں، نہ توانو مشکل دے اندر پانا چاہنے ہیں۔ مقصد ہے وہ دین دا کام ہندا رہے اور انشاءاللہ ہندا رہے گا۔ میں بڑے اختصار نال چند باتاں تواڈے سامنے رکھنا چاہنا۔ رمضان دا مہینہ آ رہا ہے، نمازاں او سارا سال سارے مہینے 5 وقت فرض نے جیڑیاں سارے مسلمانہ نے ادا کرنیاں نے، لیکن رمضان دے روزے سال بعد اللہ نے ایک مہینہ فرض کیتے ہیں جنہوں رمضان المبارک دا مہینہ آکھیا جاندہ ہے، اور اے رمضان دے روزے اللہ رب العالمین نے سن 2 ہجری دے اندر جدو مسلمانہ نو ہجرت کیتے ہیں، دوسرا سال سی، اس دوسرے سال دے اندر اللہ نے مدینہ المنورہ دے اندر میرے اور تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے روزیاں دی فرضیت دا مسئلہ نازل فرمایا۔ روزے ہر عاقل اور بالغ مسلمان دے اوپر فرض نے، اور بغیر کسی شرعی عذر تو روزے نو چھڑنا جائز نہیں۔ اور شرعی عذر جیڑا قرآن تے حدیث نے بیان کیتا ہے وہ ہے یا تے بندہ بیمار ہوئے اور ایسی بیماری جو ہوئے کہ روزہ نہ رکھ سکتا ہوئے تے چھڑ دے وے، جدوں تندرست ہوئے گا تے اپنے روزے دی قضا دے لے، یا پھر مسافر ہے، حال تے سفر دے اندر ہے اور سفر دی وجہ تو روزہ نہیں رکھ سکتا، چھڑ دے وے، جدوں واپس اپنے علاقے چاہے روزے رکھے، جنہیں رہ جان انہیں بعد پورے کر لوے۔ اے اللہ رب العالمین نے رمضان دے روزے ہر عاقل اور بالغ مسلمان مرد و خواتین دے اوپر فرض کیتے نے، اور انہاں دی فرضیت اسی طرح جس طرح نماز دی فرضیت ہے۔
جویں جان بوجھ کے نماز دا تارک اسلام تو خارج ہو جاندہ ہے، ایویں جان بوجھ کے روزے نو چھڈن والا بھی مسلمان نہیں رہندا اور وہ بھی اسلام تو خارج ہو جاندہ ہے۔ اے دے حوالے نال چند دلائل میں تواڈے سامنے رکھنا چاہنا۔ پہلی بات ہے جڑی میں آیت پڑھی ہے تواڈے سامنے، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے ایمان والیو، تواڈے تے روزے فرض کر دیتے گئے نے رمضان المبارک دے، یہ صرف تواڈے تے فرض نہیں کیتے گئے بلکہ تواڈے تو پہلے لوگاں دے اوپر بھی یہ روزے فرض سن، وہ بھی یہ روزے رکھ دے سن، تانوں بھی رکھنے پہن گے۔ اور یہ روزے رکھنے کس مہینے دے اندر نے؟ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، اے مہینہ رمضان اندر اللہ نے روزیاں نو فرض فرمایا ہے، اور اے رمضان دا مہینہ ہی او مہینہ ہے جدے اندر اللہ نے اپنا قرآن بھی نازل فرمایا ہے۔ رب نے روزے بھی اس مہینے جو فرض کیتے ہیں اور اللہ نے قرآن بھی اس مہینے دے اندر نازل فرمایا ہے۔ تے روزیاں دا تے قرآن دا آپس وچ بڑا گہرا تعلق ہے کہ روزے بھی رکھنے نے تے رب دے قرآن دیاں تلاوتاں بھی کرنیاں نے۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عام حالات وچ تے آپ قرآن دی تلاوت کردے ہی رہندے، لیکن جدو رمضان دا مہینہ ہوندا اللہ دے پیغمبر علیہ السلام تلاوت زیادہ کر دیندے۔ حضرت جبریل علیہ السلام اللہ دے پیغمبر علیہ السلام کو سپیشل تشریف لے آندے اس رمضان دے مہینے دے اندر، میرے پیغمبر علیہ السلام نال رب دے قرآن دا دور کر دے، میرے نبی کو قرآن سن دے، میرے پیغمبر نو قرآن سنام دے۔ اے حضرت جبرائیل علیہ السلام سپیشل میرے پیغمبر علیہ السلام کو قرآن دا دور کرنے واسطے اس مہینے دے اندر تشریف لے آندے۔ اس مہینے دا رمضان المبارک دے نال بڑا گہرا، اس قرآن دا بڑا گہرا تعلق ہے۔ اسی طرح روزے بھی اس مہینے دے اندر میرے اللہ نے فرض کیتے ہیں۔ حضرات اے روزے اسلام دے بنیادی رکناں وچوں ایک رکن ہے۔ یہ دی دلیل کی ہے؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج وصوم رمضان۔ نبی پاک فرماندے نے لوگو اسلام دیاں 5 بنیاداں نے، میرے رب نے اسلام دیاں 5 بنیاداں بنائیاں نے، 5 رکناں تے اسلام دی عمارت نو کھڑیاں کیتا ہے۔ انہاں وچوں پہلا رکن ہے وے شہادت اللہ الہ الا اللہ، اللہ دے ایک ہون دی گواہی دینا تے محمد صلی اللہ علیہ وسلم دے رسول ہون دی گواہی دینا، وَإِقَامُ الصَّلَاةِ تے نماز قائم کرنا، وَإِيتَاءُ ادا کرنا، والحج تے بیت اللہ دا حج کرنا، وصوم رمضان تے رمضان دے مہینے دے روزے رکھنا۔ یعنی رمضان دے روزے اسلام دے 5 بنیادی رکناں وچوں ایک رکن ہے۔ اگر ایک بندہ کلمہ نہیں پڑھدا مسلمان نہیں رہندا، اگر ایک بندہ نماز نہیں پڑھدا مسلمان نہیں رہندا، اگر ایک بندہ زکات نہیں دیندا مسلمان نہیں رہندا، اگر ایک بندہ طاقت رکھن دے باوجود حج نہیں کردا تے او بندہ حج دا انکار کردا ہے مسلمان نہیں رہندا۔ اسی طرح اگر ایک بندہ صحت مند ہون دے باوجود، ہمت طاقت رکھن دے باوجود روزہ نہیں رکھدا، او بھی بندہ اسلام وچوں خارج ہو جاندا ہے، روزے دا منکر بھی اسلام وچوں نکل جاندا ہے۔ اس واسطے ایویں ہی اپنے کولوں بنا کے روزے نہیں چھڑنے، وگرنہ اللہ رب العالمین مزید ناراض ہو جان۔
حدیث جبرائیل بھی سن لو، اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول حضرت جبرائیل انسانی شکل دی اندر آئے تے آ کے سوال کرتے نے میرے پیغمبر کو مل اسلام، اللہ دے نبی دسو نا اسلام کی ہے؟ تے نبی پاک فرماندے نے ان تشہد اللہ الہ الا اللہ وان محمد الرسول اللہ وتقیم الصلاۃ وتؤتی الزکاۃ وتصوم رمضان وتحج البیت ان استطعت الیہ سبیلا۔ نبی پاک فرماندے نے پوچھن والیا اسلام دے بارے تے سن اسلام کیے؟ اسلام اے وے کہ اللہ دے ایک ہون دی گواہی دے اللہ تو سوا کوئی معبود نہیں، اور اے بھی گواہی دے کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے تے او دے رسول نے، اور نماز قائم کر اور زکوٰۃ ادا کر اور رمضان دے روزے رکھ اور بیت اللہ دا حج کرن دی طاقت ہے تے بیت اللہ دا حج بھی کر۔ یعنی اینو میرے نبی نے اسلام قرار دیتا ہے، تے اگر کوئی بندہ انہاں چوں کوئی چیز چھڑ دیندا ہے گویا انہیں اسلام نو چھڑ دیتا ہے، وہ بندہ مسلمان نہیں رہا۔ اس واسطے روزے رکھنا فرض ہے، بغیر عذر تو روزہ چھڑنا کفر وچ بندہ چلا جاندا ہے، بندہ مسلمان نہیں رہندا۔ اور لوگوں اس وقت عالمی طاقتاں اور عالمی جیڑیاں پاوراں نے باطل قوتاں وہ اس بات دے اوپر ساریاں کٹیاں ہو چکیاں نے اور اپنا پیسہ بھی لگا رہیاں نے اور اپنے جناب طاقت بھی استعمال کر رہیاں نے کہ پوری دنیا دے مسلماناں نو اسلام تو برگشتہ کر دیتا جائے، مسلماناں نو اسلام تو پلٹا دیتا جائے، مسلماناں نو اسلام تو دور کر دیتا جائے، مسلماناں نو اسلام تو متنفر کر دیتا جائے۔ پر آج رب دے گھر وچ بہ کے جننے بھی ہے وہ وعدہ کرو اسی مر جاواں گے پر اسلام نو نہیں چھڈاں گے۔ وعدہ کر دیو انشاءاللہ اسی مر جاواں گے اسلام نو نہیں چھڈاں گے۔ اگر اسلام تے عمل کردیاں ساڈی موت آ جائے تے ادو وڈی سعادت کی ہے۔ حضرات اساں انشاءاللہ انہاں باطل طاقتاں دا مقابلہ کرنا ہے، اسلام تے عمل کر کے کرنا ہے، اور اللہ ساڈیاں حکومتاں اور ساڈی فوج نو بھی توفیق دے اسی انہاں دے نال قدم ملا کے انہاں یہود و نصارا دے خلاف سفرا ہوئیے اور انہاں ظالماں دا اسی مقابلہ کریے، اسلام نو بلند کریے، کفر نو نیست و نابود کریے۔ اللہ سانو توفیق عطا فرما دے۔ میں دسنا کی چاہنا روزہ فرض ہے، اساں روزہ چھڈنا ٹی وی تے بڑے مولوی انہاں بہا دیتے نے جنہاں نو ڈالر ہوندے نے، یورو ہوندے نے، جنہاں نو اسرائیل وچوں اور مختلف ممالک وچوں پیسے ملدے نے کہ ٹی وی تے بیٹھ کے اسلام دے خلاف بکواس کرو، ٹی وی تے بیٹھ کے اسلام دے ارکان دے خلاف بکواس کرو، مسلماناں نو اسلام تو برگشتہ کرو، مسلماناں دے دلاں دے اندر اسلام دی اہمیت نو ختم کرو۔ اینا ٹی وی والے مولویاں پیچھے نہ لگے آجے، اینا مولویاں تانوں اس نتیجے تک پہنچایا ہے۔ آج جڑے حالات اس وقت تواڈے نال بنے نے نا، دعا کرو اللہ مستند اور مضبوط اسلام دے سکہ بند علماء نو اگے آن دی توفیق عطا فرمائے۔ حضرات میں جڑی بات کہنا چاہنا، روزہ فرض ہے اور کسے بغیر عذر تو روزہ نہیں چھڑنا۔ اللہ سانو روزے رکھن دی توفیق عطا فرمائے۔ اے روزہ کتنا کو اہمیت والا ہے؟ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک بندہ میرے نبی کو آ کے سوال کردہ سونیا دسو نا کہ میں کیڑا عمل کراں کہ میں جنت وچ داخل ہو جاواں؟ نبی پاک فرماندے نے تیرے اتے اللہ نے 5 نمازاں فرض کر دتیاں نے، 5 ہی نمازاں ادا کریا کر۔ آندا سونیا اے دو علاوہ اور کوئی نماز؟ فرمایا باقی نفلی نمازاں نے جنیاں مرضی پڑھیا کر، فرض 5 ہی نے۔ آندا سونیا اور کوئی معاملہ؟ نبی پاک فرماندے نے اللہ نے سال بعد تیرے تے رمضان دے روزے فرض کر دیتے نے، روزے رکھیا کر۔ آندا حل علی غیرہم، ہے اللہ دے نبی اس تو علاوہ کوئی اور معاملہ؟ فرمایا نفلی روزے نے جننے مرضی رکھ لیا کر۔
کر. آندا سونے اور کوئی معاملہ؟ فرمایا اللہ نے سال بعد تیرے مال تے زکات فرض کر دیتی ہے, زکات ادا کریا کر. آندا اللہ دے نبی حل علی غیرہن, اس تو علاوہ کوئی اور معاملہ؟ نبی پاک فرماندے نے نفلی صدقے نے جننے مرضی ادا کر لیا کر. اے تین گلاں میرے نبی نے دسیاں. 5 ٹائم نماز پڑھیا کر, روزے رکھیا کر, زکات ادا کریا کر. اٹھ کے جان لگا تے جاندا جاندا کہندا ہے واللہ لا ازید علی ھذا ولا انقص. اللہ دے نبی میں قسم کھا کے کہنا جو تساں دس دیتا ہے اے دے تو زیادہ بھی نہیں کراں گا, اے دے تو گھٹ بھی نہیں کراں گا, انج ہی کراں گا جویں تساں دسیا ہے. تے ایک ٹر گیا تے میرے پیغمبر علیہ السلام کی فرما رہے نے, آپ فرماندے نے افلاح ان صدقہ, اگر اپنی گل دا پکا رہا میں محمد ضمانت دینا کامیاب ہو گیا. ایک کامیاب ہو گیا جی اپنی گل تے پکا رہا. تے گل کیڑی کرنی ہے؟ نماز 5 ٹائم, روزے رمضان دے, زکات سالانہ. اے 3 کم جے محمد ضمانت دینا کامیاب ہو جائے گا. جس طرح اے رمضان دے مہینے جو روزے فرض نے, اسی طرح میرے اللہ نے زکات بھی فرض کی ہے. چونکہ میں بڑا ہی اختصار نال میں صرف 2-3 گلاں تانوں دسنا چاہنا, وقت اجازت نہیں دے رہا اور پتہ نہیں آن والے کل پرسوں چوتھ کی ہو جانا ہے. میں چاہنا کہ پیغام تواڈے تک پہنچ جائے. حضرات جی میں روزے اللہ نے فرض کیتے نے, ایویں زکات بھی اللہ نے فرض کی ہے. روزے بھی رکھنے نے تے سال جو عموماً لوگ زکات ادا کرتے ہیں رمضان دے اندر, لوگاں دا سال مکمل ہوندہ ہے رمضان دے اندر. حالات پاویں جویں دے مرضی نے پر زکات ادا کرنی ہے. اگر بندی ہے تو زکات دینی ہے, زکات نو نہیں چھڈنا. اگر زکات چھڈو گے تو پھر بھی اسلام تو خارج ہو جاؤ گے, کیونکہ زکات بھی اسلام دے بنیادی 5 رکناں دے وچوں ایک رکن ہے. اور میرے نبی نے زکات نو اسلام قرار دیتا ہے. اور میں مزید دی تفصیل اس طرح تواڈے سامنے سناواں. میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خلافت دی مسند دے اوپر براجمان نے, خلیفۃ الرسول بن جاندے نے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک پاسوں شور اٹھدا ہے, فلانے قبیلے نے زکات دین تو انکار کر دیتا ہے, فلاں قبیلے نے زکات دین تو انکار کر دیتا ہے, فلاں قبیلے نے زکات دین تو انکار کر دیتا ہے. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اعلان فرما دیندے نے, آپ فرماندے نے واللہ واللہ لا اقاتلن من فرق بین الصلاۃ والزکات. صحیح البخاری دی روایت ہے. حضرت ابو بکر اعلان کر دیندے نے اللہ دی قسم جیڑا نماز تے زکات وچ فرق کرے گا, نماز نو فرض سمجھدا ہے تے زکات نو فرض نہیں سمجھدا, جیڑا نماز تے زکات وچ فرق کرے گا اللہ دی قسم ابو بکر او دے خلاف جہاد کرے گا, اللہ دی قسم ابو بکر او دے خلاف جنگ کرے گا. یعنی حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نے اعلان کر دیتا جویں نماز فرض ہے اوویں زکات فرض ہے. جویں نماز دا منکر اسلام تو خارج ہو جاندا ہے, ایویں زکات دا انکار کرنے والا بھی اسلام تو خارج ہو جاندا ہے. اس واسطے جویں نماز دی اہمیت ہے ایویں زکات دی بھی اہمیت ہے. اور جڑے لوگ اپنے مالاں دی زکات نہیں نہ دیندے انہاں دا انجام کی ہونا ہے قرآن میں جو سن لو. اللہ فرماتے ہیں یوم یحما علیہا فی نار جہنم فتکوا بہا جباہہم وجنوبہم وظہورہم ھذا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون. کل قیامت دا دن ہونا ہے. نبی پاک فرماندے نے جیڑے لوگ اپنے مال دی زکات نہیں دیندے, جیڑے لوگ اپنے مال وچوں اللہ دا حق نہیں کردے, زکات ادا نہیں کردے, قیامت دا دن ہونا ہے اللہ جہنم دی اگ دے اندر تپانا ہے. رب نے انہاں دے مال نو جہنم دی اگ وچ گرم کرنا ہے اور جہنم دی
रब ने गर्म करके फिर इन्हां दे पेशानियां नू, इन्हां दियां पुश्तां नू, इन्हां दे पहलुआं नू मेरे रब ने इस गर्म सोने ते चांदी दे नाल दागना है। जिदों इन्हां नू दागिया जाने ना, ये रोनगे पिटनगे और नसणगे ते अल्लाह फरमानगे हाजा मा कनज़तुम ले अनफुसिकुम। ओए नसदे क्यों हो, पिटदे क्यों हो, रोंदे क्यों हो? ये ते तुहाडा ही माल है, ये ते तुहाडा ही खजाना है जेड़ा जमा कर करके रख दे सो, जिदे विचों अल्लाह दा हक नहीं सो देंदे, जिदे विचों अल्लाह दा हक नहीं सो कट दे। ये तुहाडा ही माल है, तुहाडा ही खजाना है। आज दा मजा चक लवो। और हदीस में आउंदा मेरे ते तुहाडे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ये जेड़े लोग अपने माल की ज़कात नहीं ना करते, इन्हां दा माल कल क़यामत वाले दिन एक बड़े अस्तहा दी सूरत के अंदर बन जाएगा। अगे अगे बंदा होएगा, पिछे पिछे ये अस्तहा नसदा होएगा। आखिरकार ये अस्तहा उस बंदे नू फड़ लेगा, एदियां वराछां चीर देवेगा ते आखेगा मेरे कोलों नसना क्यों है, मैं ते तेरा जेड़ा दुनिया च साम साम के रखना से, मैं ते तेरा माल अज नसना केड़ी गल तो है। हजरात ये अंजाम है उन्हां लोगां दा जिन्हां ते ज़कात फर्ज होवे ते ज़कात अदा नहीं करदे, और ये अंजाम है उन्हां लोगां दा जेड़े माल साम साम के रखदे ने, अल्लाह दा हक अपने माल विचों नहीं कटदे। मैं दूसरा पैगाम ये दे रहा, पहला पैगाम ये दिता रोजे रखने ने बगैर किसी उज़र तो रोजा छड़ना नहीं छड़ना। दूजा पैगाम मैं अज दे खुतबे दे रहे हैं कि ज़कात कढ़नी है, कहो इंशाअल्लाह। अल्लाह ने अगर ज़कात तुहाडे ते फर्ज कीती है तो ज़कात देनी है, और अल्लाह दा ये माल विचों हक कढ़ के मुस्तहिक जगह दे उत्ते जरूर पहुंचाना है। मुस्तहिक जगह जेड़े गुरबा फुकरा मसाकीन ने उन्हां दे मुस्तहिक लोगां दे घरां तक पहुंचाओ। मदारस जेड़े ज़कात दे नाल चल रहे ने उन्हां मदारस तक पहुंचाओ। ये हक है कि ज़कात मुस्तहिक लोगां तक पहुंचाई जाए। अल्लाह सानू ज़कातां भी अदा करन दी तौफीक अता फरमाए। और तीसरी गल जिहड़ी अज दे खुतबे च मैं करना चाहना वो ये वे कि अल्लाह ने इस रमजान दा ते कुरान दा भी बड़ा गहरा ताल्लुक रखे है। जिस तरह के मैं शुरू के अंदर आयत पढ़ी है कि अल्लाह ने इस महीने के अंदर कुरान नू नाज़िल फरमाया है, और ये अंदर मेरे पैगंबर अलैहिस्सलाम दा मामूल यह हुंदा कि मेरे पैगंबर क़याम कर दे, कुरान की तिलावत ज्यादा तो ज्यादा कर दे, जिब्राइल अलैहिस्सलाम नाल दौर कुरान दा कर दे। और सहीहुल बुखारी के अंदर रवायत है मेरे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने मन साम रमज़ाना ईमानन वहतिसाबन गुफिरा लहू मा तक़द्दम मिन ज़ंबिही व मन काम रमज़ाना ईमानन वहतिसाबन गुफिरा लहू मा तक़द्दम मिन ज़ंबिही व मन काम लैलतल क़द्री ईमानन वहतिसाबन गुफिरा लहू मा तक़द्दम मिन ज़ंबिही। नबी पाक फरमाते ने जिन्हें रमजान दे रोजे रखे अल्लाह कोलो अजर लैन दी नीयत नाल ते अल्लाह ते ईमान रख दिया होया, फरमाया जेड़ा रमजान दे रोजे रखदा है अल्लाह कोलो अजर लैन दी नीयत नाल और अल्लाह ते ईमान रख दिया होया, गुफिरा लहू मा तक़द्दम मिन ज़ंबिही, अल्लाह दे पिछले सारे गुनाहां ते माफी दा कलम फेर देंदे ने। व मन काम रमज़ाना ईमान वहतिसाबन, जेड़ा बंदा रमजान दियां रातां नूं क़याम करदा है अल्लाह ते ईमान रखदियां ते अल्लाह कोलों अजर ते सवाब दी उम्मीद रखदियां, गुफिरा लहू मा तक़द्दम मिन ज़ंबिही, अल्लाह ओदे भी पिछले सारे गुनाह मुआफ फरमा देंदे ने। व मन काम लैलतल क़द्री ईमान वहतिसाबन, जेड़ा बंदा लैलतुल क़द्र दी क़याम करदा है, कदर वाली रात दा क़याम करदा है अल्लाह ते ईमान रखदियां अल्लाह कोलों अजर ते सवाब दी उम्मीद रखदियां, गुफिरा लहू मा तक़द्दम मिन ज़ंबिही, अल्लाह उस बंदे दे भी पिछले सारे गुनाहां नूं मुआफ फरमा देंदे ने। ये सही बुखारी दी सही रवायत है, यानी रमजान दे महीने दे रोजे रखेगा माफ कर देंगे, रातां दा क़याम करेगा रब पिछले सगीरा सारे गुनाह माफ कर देंगे, जेड़ा कदर वाली रात दा क़याम करेगा अल्लाह ओदे भी पिछले सारे सगीरा गुनाहां नूं माफ फरमा देंगे। इस वास्ते एक ते असां इस महीने च डट के रोजे रखने ने, कहो इंशाअल्लाह।
کوئی جنیاں مرضی تلیلاں طویلاں پیش کرے اساں روزہ نہیں چھڑنا الا کہ کوئی بندہ بیمار ہو جائے یا کسی بندے نو کوئی سفر کرنا پہ جائے اساں انشاءاللہ روزے ڈٹ کے رکھنے نے اور نمبر 2 زکوٰۃ بھی اساں ادا کرنی ہے کہو انشاءاللہ اور نمبر 3 قرآن رمضان دیاں راتاں نو قیام بھی کرنا ہے کہو انشاءاللہ تے قیام کتھے کرنا ہے اپنے اپنے گھراں دے اندر اپنے اپنے گھراں چ اہتمام کرو اور اہتمام کر کے جیڑے بچے ساڈے کول پڑھدے نے انہاں دے والدین اگر ایتھے موجود نے اپنے بچیاں نو اگے کھڑا کرو انہاں کول تراویح دی نماز گھراں چ پڑھاؤ پیچھے باپ کھڑا ہوئے بھرا کھڑا ہوئے ماں کھڑی ہوئے بہناں کھڑیاں ہون اپنے اپنے گھراں دے اندر تراویح دا اہتمام کرو اور گھر دے اندر تراویح دی نماز پڑھو اور گھر دے اندر سنت دے مطابق نماز ادا کرو قیام اللیل کرو اللہ مینوں تانوں کرن دی توفیق عطا فرمائے اللہ سانو اس رمضان دے مہینے دیاں برکات تو استفادہ کرن دی توفیق عطا فرمائے رب ساڈے گناہ معاف فرما دے اور ساڈے تے آئے حالات اللہ بدل دے اور ساڈے لئی آسانیاں پیدا فرما دے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله حضرات ایک میں درخواست کرنا چاہنا رمضان دا مہینہ اور تساں زکاتاں دینیاں نے تے تانوں پتہ ہے کہ مدارس دا نظام زکاتاں دے نال ہی چلدا ہے میں صرف درخواست کراں گا کہ جدوں زکاتاں کڈو تے اداریاں نو یاد رکھیا جے اور اپنے اس ادارے نو بھی یاد رکھیا جے کہ اگرچہ حکومتی پالیسیاں دی وجہ تو اسی بچے نہیں پڑھا سکتے بچیاں نو چھٹیاں دیتیاں نے لیکن استاداں دیاں تنخواہاں چل رہیاں نے کیونکہ استاد تے ساڈے نال اٹیچ نے انہاں نو تے نہیں اسی چھڑ سکتے اس مشکل گھڑی دے اندر انہاں دیاں تنخواہاں جا رہیاں نے گھر بیٹھے ہیں اسی انہاں نو الحمدللہ اللہ دی توفیق نال تنخواہاں دے رہے ہیں اس واسطے احباب اپنی زکاتاں کٹ دے وقت اپنے اداریاں نو یاد رکھیا جے اللہ تانوں جزائے خیر دے الحمدللہ اسی اللہ دی توفیق نال انہاں حالات دے اندر غریباں نو نہیں بھلے اللہ دی رحمت نال اساں ہون تک لکھاں روپیاں دا راشن تقسیم کیتا ہے میں اپنے انہاں گناہگار ہتھاں دے نال کئی دفعہ کئی لکھ 50 ہزار روپیہ میں دکاناں تے دے کے راشن دے پیکٹ بنوائے نے اور اساں گھر جا کے الحمدللہ اللہ دی رحمت نال راشن پہنچایا بغیر ریاکاری بغیر وخالے تو صرف اللہ دی رضا دی خاطر اس واسطے اسی انہاں مشکل گھڑیاں دے اندر جویں کیویں بھی ہویا ہے اسی اپنے غریب بھائیاں اور مستحق لوگاں تک پہنچے ہاں اسی انہاں نو چھڑیا نہیں اس واسطے تسی بھی دھیان رکھیا جے اپنے ادارے نو بھول نہ جایا جے گندم وغیرہ دا موسم آئے اپنے ادارے نو بھول نہ جایا جے چاول دا موسم آئے ادارے نو بھول نہ جایا جے اللہ تانوں جزائے خیر عطا فرمائے دوسرا جڑا مسئلہ میں بیان کرنا چاہنا خطبہ تساں سن لیا ہے ہن اساں پڑھنی ہے جمعے دی نماز بھائی دیکھو اپنی جنوان دے نا رائے کتاب و سنت دے مطابق دین دا ہر بندے نو حق حاصل ہے کتاب و سنت دے مطابق ہر بندہ اپنی بات کر سکتا ہے وہ الگ بات ہے کوئی مننے نہ مننے لیکن اپنے دلائل دے نال رائے ہر بندہ دے سکتا جویں کہ سارے علماء دے رہے ہیں جیڑا مسئلہ نماز پڑھن دا ساڑھے حکومتی پالیسی دے مطابق ہے کہ 3 فٹ دے فاصلے تے بندے کھڑے ہون اور دوجی صف دا فاصلہ بھی 6 فٹ دا ہوئے یعنی ایک بندہ آگے کھلوتا ہے تے 6 فٹ تے دوسرا بندہ پیچھے کھلوتا ہوئے اور اسی طرح ایک بندہ کھلوتا ہے تے غالباً 3 فٹ تے دوسرا بندہ یعنی ایک مصلی چھڑ کے تے دوسرا بندہ جڑا نا وہ کھڑا ہوئے اے حکومتی پالیسی ہے اے تے مطابق نماز پڑھن دا حکم ہے تے چونکہ اے طریقہ ساڑی سمجھ دے مطابق قرآن حدیث دے مطابق نہیں ساڑے مفتیان حضرات نے جڑا فتوہ دیتا ہے یا ساڑی جڑی
माड़ी मोटी को पढ़ाई लिखाई ਉਹਦੇ ਮੁਤਾਬਕ कुरान हदीस ਦੇ ਵਿੱਚੋਂ इस तरह नमाज पढ़िया बा जमात नमाज नहीं होंदी। यानी नमाज तो हो जाती होगी लेकिन बा जमात नमाज नहीं होंदी, वो नमाज कली कली तसव्वुर होगी। जुमा तुसां सुन लिया है, हुण नमाज पढ़नी है, मैं अपनी नमाज पढ़ांगा, तुसी सारे अपनी अपनी पढ़ो, क्योंकि इन्ने फासले ते खलो के जिहड़ी नमाज पढ़ी जानी है वो बा जमात ते होनी कोई नहीं, कलियां कलियां होनी है। ते बा जमात ना होवे ते जुमे दी नमाज नहीं पढ़ी जा सकती। जुमे दियां 2 रकतां तां ही हो सकदियां ने जे बा जमात पढ़ियां जानते। इस वास्ते कुरानो हदीस की रोशनी के मुताबिक मैं भी 4 रकतां पढ़ांगा जोहर दी, तुसी भी 4-4 रकतां पढ़ो, सुनता घर जाके अदा करिया जे। अल्लाह सानू सुन्नत के मुताबिक अमल की तौफीक अता फरमाए। इसे चीज़ नूं मद्देनज़र रखदे हां, चूंकि असी सुन्नत के मुताबिक सफ बना के नमाज नहीं पढ़ सकते, मजबूर हाँ, इस वास्ते असी तरावियां भी अपने अपने घर में पढ़ांगे। अहबाब अपने अपने घर तरावियां का एहतमाम करो, अपने अपने घर क़ियामुल लैल करो और दुआ करो गिड़गिड़ा के अल्लाह मालिकुल मुल्क को, अल्लाह साडे हाल ते रहम फरमा दे, अल्लाह सानू माफ़ फरमा दे और अल्लाह साडे ते आईयां वबावां ये आज़माइशां अल्लाह टाल दे और अल्लाह साडे ते रहमतां फरमा दे। 6-6 फुट के फासले ते खड़े होके सारे अहबाब ज़ुहर दी नमाज अदा कर लो। सुबहान रब्बिक।